فرمانا اپنے دربار اندر مقبول و منظور فرما کے ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ انسان دے ذمے بہت سارے حق نے، کچھ حق نے استاداں دے شاگرداں دے ذمے، کچھ شاگرداں دے حق نے استاداں دے ذمے، بڑیاں دے حق چھوٹیاں دے اور چھوٹیاں دے حق بڑیاں دے ذمے، اولاد دے حق والدین دے اور والدین دے حق نے اولاد دے ذمے، یعنی بہت سارے معاشرے دے اندر رہندیا انساناں دے ایک دوسرے دے ذمے حقوق نے۔ انہاں بہت سارے حقوق چوں ایک حق معاشرے دے اندر ایسے نادار، ایسے محروم جنہوں معاشرہ یتیم دے نام نال یاد رکھ دے، جویں ایک دوسرے دے حق ساڈے ذمے نے، جس بندے نو اللہ نے یہ توفیق عطا فرمائیے او دے کول مال بھی ہے، دولت بھی ہے، کاروبار بھی ہے، شہرت بھی ہے، وقار بھی ہے، وہ جتھے اپنے بہناں بھراواں دا خیال رکھدا ہے، عزیز و اقارب دا دھیان رکھدا ہے، اپنے دوستاں یاراں سجناں ساتھیاں دا خیال رکھدا ہے، اوتھے او دا فرض ہے اپنے ارد گرد محلے اندر، گاؤں اندر، علاقے اندر جڑے ماں باپ دی شفقت و محروم نے، جنہ دے سر تو اللہ نے باپ دا یا ماں دا سایہ اٹھا لیا، اونا یتیمہ تے اونا محرومہ دا بھی پورا پورا خیال رکھیا جائے۔ میرے بھائیوں، میرے برادر، ایک بات ذرا ذہن نشین فرما لو، اللہ نے ساڈے واسطے کامل ترین بہترین نمونہ بنایا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ آپ دی ذات پاک نو اللہ نے قیامت تک دے آن والے لوگاں واسطے بہترین نمونہ بنایا، اور میں کہا کرنا دنیا دے اندر علماء تو کوئی عالم دین ایسا نہیں، خطباء تو کوئی خطیب ایسا نہیں، ائمہ تو کوئی امام ایسا نہیں، مجتہدین تو کوئی مجتہد ایسا نہیں، محدثین تو کوئی محدث ایسا نہیں، فقہاء تو کوئی فقیہ ایسا نہیں، جدے بارے اللہ ذوالجلال والاکرام نے اے فرمایا ہوئے کہ او دی ہر ادا اور او دا ہر فرمان بغیر سوچے، بغیر سمجھے، بغیر پرکھے من دے جاؤ، میں تانوں جنت دا حقدار بنا دیاں گا۔ کسے واسطے اے اعزاز نہیں، اے اعزاز ملے تے صرف آمنہ دے لال علیہ السلام آپ دی ذات گرامی نو اللہ نے عطا فرمایا، اور قرآن اندر رحمان نے باقاعدہ اعلان فرمایا
اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ، جاگ دی ہو نا ماشاءاللہ، جاگ دی ہو نا اجے اللہ دی توفیق نال جا کے اجے تے ہن ابتدائے انتہاج بڑی دیر نال ہونی ہے تے اللہ دی توفیق نال تسی ماشاءاللہ جس ذوق جس محبت دے نال تشریف لے آئے ہو، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے، غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ العالمین نے فرمایا میں اپنے مصطفیٰ ہوں تواڈے واسطے قابل ترین اکمل ترین تے بہترین نمونہ بنا کے مبعوث فرمایا۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، ہن سوال پیدا ہوندا اللہ ذوالجلال نے اتنا بڑا منصب کیوں عطا فرمایا، اتنا بڑا مرتبہ اتنا بڑا شان اپنے محبوب نو کیوں عطا فرمایا؟ او دی وجہ اے وے کہ میرے مصطفیٰ دی ذات پاک اپنی مرضی نال بول دے ہی نہیں، جدوں بول دے نے اللہ دے آرڈر تے اللہ دی وحی نال بول دے نے۔ آپ جدوں گفتگو فرماندے نے اللہ دے آرڈر اللہ دی وحی نال آپ گفتگو فرماندے نے۔ اور اے بھی گل میں نہیں کہہ رہا، خود آمینہ دے لال علیہ السلام آپ دی ذات گرامی نے آپ ارشاد فرمایا لوگوں پیغمبر علیہ السلام دی ذات پاک نو سمجھن دی کوشش فرمانا۔ اللہ نے جنہاں نو یہ شرف تے اعزاز عطا فرمایا کہ آپ اپنی مرضی نال بول دے ہی نہیں، جدوں بول دے نے کدی مرضی نال، بولو کدی مرضی نال؟ آقا جدوں بول دے نے اللہ دی مرضی نال، اور انداز کیے جدے لباں دے اتے رب بولدا اے، جدے لباں دے اتے رب بولدا اے، سونا رحمت موتی رولدا اے، جدے لباں دے اتے رب بولدا اے، سونا رحمت موتی رولدا اے، او دا بولنا رب دا کلام آیا، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا۔ اور کون مصطفیٰ تشریف لے آئے نے جدے حسن دے رب بھی ناز کرے، جدے حسن دے رب بھی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، تاہا یاسین مزمل دے پار رب گولوں لقب دے شان آیا۔ ہر کون مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے، بچیاں روندیاں تے کرلاندیاں ہوں، بچیاں روندیاں تے کرلاندیاں ہوں، قبراں وچ پورے آ جاندا سی، انہاں بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا۔ اور میں قربان جاواں کائنات امام علیہ السلام آپ اپنی زبان نبوتوں فرما رہے ہیں لوگوں میں او پیغمبر جڑا اپنی مرضی نال نہیں بولدا، بلکہ ایک موقع تے نا
پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیکھ صحابے آپ دی عادت جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ دی عادت مبارکہ نبی پاک دی زبان تو نکلے ہر کلمہ لکھ لیندے ہر جملہ لکھ لیندے ہر بات نوٹ فرما لیندے نال دے ساتھی صحابہ کہنے لگے یار گل سن نبی پاک دی زبان تو نکلے ہر لفظ لکھ لینا انج نہ کریا کر اللہ دے پاک پیغمبر کدی طبیعت کیویں دی ہوندی ہے کدی خوشی وچ ہوندے نے کدی غمی وچ ہوندے نے کدی دکھ وچ ہوندے نے کدی سکھ وچ ہوندے نے کدی کسے ویلے کسے دی طبیعت کسے طرح دی ہوندی ہے تے ہر گل ہی لکھ لینا انج نہ کریا کر فرمان لگے میں آمنہ دے لال کولو سوال کر لواں اے اللہ دے پیارے نبی جی صحابہ نے انجائی دا مشورہ دیتا ہے آڈر تے سونے ہو تو آڈا چلنا ہے فرماؤ میں تو آڈا ہار فرمان لکھیا کرا کہ نہ لکھیا کرا اور میرے پاک پیغمبر دا فرمانے گرامی نوٹ فرما لو آپ فرما دینے پروانے میں خوشی وچ ہوں تدبیر میں غم وچ ہوں تدبیر میں دکھ وچ ہوں تدبیر میں سکھ وچ ہوں تدبیر میں جس حال وچ بھی ہوں میں جدوں بولا جو بولا لکھ لیا کر میں جدوں بولا جو بولا لکھ لیا کر ہن سوال ہے وے سرحالی والے ہو تے سجیو کھبیو اور والے ہو نبی دیو پروانے ہو سوال ہے وے گل تے ایتھے بھی پوری ہو گئی ہے انہاں صحابی نے سوال کیتا سونے ہو ساتھیاں نے مینوں مشورہ دیتا نہ لکھیا کر تے محبوب آرڈر تے تہاڈا چلنا ہے اے فرماؤ لکھا کہ نہ لکھا بڑا سادہ جا جواب سی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لکھ لیا کر لیکن حضور نے گل ایتھے مکائی نہیں ختم نہیں فرمائی آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میرے منہ نکلی ہر گل لکھ لیا کر کیوں لکھ لیا کر اس واسطے آپ نے اپنی زبان گرامی اپنی زبان نبوت کی طرف اشارہ کر کے فرمایا آپ فرماندے نے اے عبداللہ ایس زبان تو حق تو علاوہ گل نکل دی کوئی نہیں میرے پیغمبر نے حد کر چھڑیے دس دیتا لوگوں کہ مصطفیٰ اپنی مرضی کیوں رب نے آرڈر فرمایا کہ قیامت تک واسطے میرے نبی تواڈے واسطے نمونہ نے او دی وجہ وے میں بولا اپنی مرضی نال تسی بولو اپنی مرضی نال علماء بولن اپنی مرضی نال طلباء بولن اپنی مرضی نال بزرگ بولن اپنی مرضی نال امام بولے اپنی مرضی نال خطیب بولے اپنی مرضی نال پر جدوں میرے پاک پیغمبر دی واری آئی اللہ ذوالجلال قسم اٹھا کے فرما رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ قسم اٹھا کے قسم چوک کے میں گل کرن قسم اٹھا کے میرے بزرگ علماء کرام گل کرن قسم اٹھا کے پیڑ دا چودھری تے نمبردار گل کرے اسی آنے آجی سیانا بیانا بندہ پریاں دا بندہ تے قسم اٹھا کے گل کردہ پیا اے دی گل قابل عمل منن والی ہے تے یار جتے قسم اٹھا کے رب گل کرے رب قسم اٹھا کے گل کرے رب بغیر قسموں بھی گل کرے او دے ہر لفظ دے عمل کرنا ساڑے لئی ضروری ہے ایتھے کائنات دا رب قسم اٹھا کے کہہ رہا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ لوگوں میرے مصطفیٰ اپنی مرضی نال نہیں جے بولیا کر دے
پروانیوں قرآن دیو میں جیڑی عرض کرنا چاہنا پیارے پیغمبر علیہ السلام نے جتھے ماپیاں دے حق دسے نے جتھے اولاداں دے حق دسے نے جتھے استاداں دے حق دسے نے جویں شاگرداں دے حق دسے نے جویں غریباں تے امیراں دے حق دسے نے جویں وڈیاں تے چھوٹیاں دے حق دسے نے ایویں میرے پاک پیغمبر علیہ السلام نے یتیماں دے بھی حق دسے نے ویکھے آدے یتیماں تو بے رخی نہ ورتے آدے ویکھے آدے یتیماں نالوں منہ نہ پھیر لے آدے ویکھے آدے یتیماں نو حقیر تے مجبور نہ جانے آدے اینا تے زیادتی نہ کرے آدے اینا یتیماں دا مال ہضم نہ کر جایا باپ فوت ہو گیا اینا نکے نکے معصوم بچیاں نو پتہ نہیں ساڑھے ابو دیاں جائیداداں کنیاں نے اینا یتیماں نو پتہ نہیں ساڑھے ابو دی کوئی دکان بھی ہے سی کے نہیں اینا نو پتہ نہیں ساڑھے باپ دی کوئی مارکیٹ بھی ہے سی کے نہیں زمین دے 4 ڈبے ہے سن کے نہیں اے باپ دنیا تو چلا گیا اے بچے وس پہ گئے نے چاچے آندے باپ دنیا تو چلا گیا وس پہ گئے نے مامے آندے باپ دنیا تو چلا گیا وس پہ گئے نے نان کے آندے وس پہ گئے نے داد کے آندے ایک گل ذہن چ رکھیا جے سریالی والے ہو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جاؤ اے نہ سمجھے آدے اینا یتیماں نو کی پتہ اینا بیچاریاں نو کی علم ہے اینا دا مال چاچے کھا گیا اینا دا مال تائے کھا گیا اینا دا مال مامے کھا گیا اینا دا مال نان کے داد کے کھا گیا اوہ اینا بیچاریاں نو کی پتہ ہاں اینا نو نہیں پتہ عرش والے نو تے پتہ اینا نو نہیں پتہ جدوں کتے اینا جوان ہونا پتہ تے ادوں لگنا تے جننے چیر نو پتہ لگنا اونی چیر نو جناب ڈکار مار گیا کیڑا کو پوچھن دسن والا اور اے میں نہیں کہہ رہا قرآن سن لو اللہ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا قرآن میں تیری عظمت تو صدقے جاوا تے پروانیوں اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جایا دے اے نہ سمجھیا دے کل رب دے دربار چ پیش ہونا تے اللہ دے سامنے اے کہو جی سانو تے مسئلے دا ہی پتہ نہیں سی پتہ ہوندا تے اسی انج نہ کرتے میں رب دا قرآن تواڈے سامنے رکھ رہا وا تے آمنہ دے لال علیہ السلام دا فرمان میں تواڈے دامن دی زینت بنا رہا میں اپنا فرض ادا کر رہا رب دے دربار تے اے نہ آکھی کہ مینوں مسئلے دا پتہ نہیں اللہ دا قرآن کہہ رہا اللہ فرماندے نے ان الذین یاکلون اموال الیتامی ظلما جڑے یتیماں دا مال ظلمن کھا جاندے نے یتیماں دا مال جبرن کھا جاندے نے اے معصوم نے انہاں دے جوان ہون تک زمیناں ہڑپ کر گیا انہاں دے جوان ہون تک دکاناں ویچ کے کھا گیا انہاں دے جوان ہون تک گھر دا سامان لٹ کے کھا گیا عرشاں تو آواز ہوندی ہے انما یاکلون فی بطونہم نارا ویا جڑے چرگے مرغے تے بٹیرے کھانا پیا اللہ فرماندے نے اے تو کھانے نہیں کھا رہا اپنے پیٹ وچ جہنم دے انگارے بھرنا پیا تو اپنے پیٹ وچ ظالمہ جہنم دے انگارے بھرنا پیا انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا آج نہیں تے کل کدی نہ کدی تے قابو ہو نہیں آج بچ جائے گا احکام الحاکمین دی تے عدالت لگن والی ہے قیامت مال تے دنیا
دنیا دا ایتھے ہی رہ جانا ہے، نہ تو نال لے جانا ہے تے نہ میں نال لے جانا ہے، مال دنیا دا ایتھے ہی رہ جانا ہے تے اللہ ذوالجلال دی عدالت تے لگن والی ہے، رب دا دربار تے لگن والا، اللہ ایک ویلا آئے گا کرسی انصاف تے تشریف فرما ہون گے، پھر گریبان تیرا ہوئے گا تے ہاتھ اینا یتیمہ دا ہوئے گا۔ تے نبی پاک دا فرمانے گرامی نوٹ فرما لو، آپ فرما دے نے جس بندے نے کسی دی زمین نہ حق او دیتے قبضہ کر لیا، کنی زمین؟ ایک مربع نہیں، ایک قلہ نہیں، ایک کنال نہیں، آپ فرماندے نے جن نے کسی دی زمین تے ظلمن جبرن ایک گیٹ دے قبضہ کر لیا، قیامت دے دن 7 زمینہ دا توکے دے گلے پہنا دیتا جائے گا۔ قیامت دے دن بیٹھ جاؤ پتر، بیٹھ جاؤ تھلے، بیٹھ جاؤ، تماشا نہ بنایا گا۔ قیامت دے دن 7 زمینہ دا توق ہار بنا کے اس ظالم دے گلے پہنا دیتا جائے گا۔ دعا کرو اللہ قیامت دے دن دی ایس ذلت تو سانو سارے انو بچا کے رکھے۔ یتیم معاشرے دا او پسیا ہویا طبقہ کدا دل نہیں کردہ، کس معصوم بچے دا دل نہیں کردہ میرے سر تے میرے ابو دا سایہ ہوئے تے میریاں ساریاں لوڑاں پوریاں کرے، کس بیٹی دا دل نہیں کردہ میرے سر تے باپ دا سایہ موجود ہوئے، ادھروں میں فرمائش کراں نال میرا بابل میریاں فرمائشاں پوریاں کر دے وے، ادھروں میں اشارہ کراں میرا باپ میرے اشاریاں تے سب کچھ میرے سامنے لے آ کے رکھ دے وے۔ ہاں ہاں دل اونا دا بھی کر دائے پر مرضیاں تے میرے رب دیاں چل دیاں نے، میں کہا کرنا وہاں جدوں موت دے آہنی پنجے اوندے نے، موت نہیں ویندے اینا نکیاں نکیاں معصوم پھلا نو اجے امی دیاں بڑیاں لوڑا نے، موت نہیں نہ ویندی، موت نہیں ترس کر دے اینا نکے نکے معصوم بچیاں نو اجے ابو دیاں بڑیاں لوڑا نے، اجے امی دیاں بڑیاں ضرورتاں نے، موت دا وقت مقرر، موت دی جگہ مقرر، موت دا علاقہ مقرر ہے۔ میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کر دے جایا جے، یتیمان نال محبت دا اظہار کرے۔ آن والا ایک آیا نبی پاک علیہ السلام نو عرض کر دیا، اے اللہ دے پیارے نبی جی میرا دل بڑا ڈاڈا ہو گیا، کئیاں دے دل پتھر دی طرح سخت ہو جاندے نے، سونےوں میرا دل بڑا سخت ہو گیا۔ بلکہ ایک موقع تے نا ایک آدمی نبی علیہ السلام دے قریب بیٹھا ہے تے حضرت حسن آئے رضی اللہ تعالی، جناب حسین آئے رضی اللہ تعالی عنہما، تے نبی پاک نو حضور نو انہاں پیار جویں دا ہے وہ تے تانوں پتہ ہی ہے، حسن حسین حضور دے کدی موڈیاں تے کدی آپ دی گود اندر، تے میرے آقا علیہ السلام کدی حسن نو چوم دے نے کدی حسین نو چوم دے نے، آپ کدی حسن نو چوم دے نے کدی حسین نو چوم دے نے۔ لوگو حسن نال پیار بھی میرے ایمان دا تقاضا تے جناب حسین نال محبت بھی ساڈے ایمان دا تقاضا، جیڑا حسن حسین دی شان دا منکر ہے انہوں اپنے ایمان دی فکر کر لینی چاہیے۔ ساڈا عقیدہ تے مسلک ہے وے حسن حسین بھی اللہ تے انہاں دا نانا بھی اللہ، نانا بھی اللہ تے بولو نواسے بھی۔ اور ایک صاحب دل دی گل یاد آئی، محبت اپنی دا اظہار کردہ آندہ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ
जिन्ना पक्कियां लाइया ने सौ रब दी जग अंदर उन्हें इज्जत पाइया ने सौ रब दी जग अंदर उन्हें अजमत पाइया ने मक्के दियां दाइयां दे मक्के दियां दाइयां दे हिस्से विच नहीं आइया मक्के दियां दाइयां दे हिस्से विच नहीं आइया जो अजमत दाई हलीमा लोगों मक्के विच पाइया ने मक्के दियां दाइयां दे हिस्से विच नहीं आइया जो दाई हलीमा ने लोगों इज्जत पाइया ने और आका दियां जुल्फां दी की सिफत बयान करा आका दियां जुल्फां दी की सिफत बयान करा आका दी सीरत दी की सिफत बयान करा आका दी सूरत दी की सिफत बयान करा जिदी उम्र दी अल्लाह ने खुद कसमा चाहिया ने जिदी जिदी उमर दी अल्लाह ने खुद कसमा चाहिया ने सिद्दीक भी जन्नती फारूक भी जन्नती सिद्दीक भी जन्नती फारूक भी जन्नती उस्मान भी जन्नती ने हैदर भी जन्नती खुश खबरियां जिन्नानों खुद आका सुनाया ने खुश खबरियां जिन्नानों खुद आका सुनाया ने प्यारे पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहि सलाम हसन नू चुमदे ने जनाबे हुसैन नू चुमदे ने ये जरा साथी कोल बैठा है ना हुजूर नू मुखातब करके कहन लगा तुसी भी इन्हां नू चुमन डए हो बोसे दे रहे हो नबी अलैहिस्सलाम फरमाते ने हाँ हाँ मैं भी इन्हां नू बोसे दे रहा चुम रहा वां ते कहन लगा अल्लाह दे नबी जी मेरे ते कई बच्चे ने मैं ते अज तक किसे नू नहीं चुमिया मैं ते कदी किसे बच्चे नू बोसा नहीं दिता नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने और तेरे दिल विचों अल्लाह ने प्यार कढ़ लिया ते साडा की कसूर है तेरे दिल चो नरमी अल्लाह ने कढ़ लई है ते साडा की कसूर यानी आउन वाला एक आया आके कहन लगा ए अल्लाह दे प्यारे नबी जी मेरा दिल बड़ा डाढ़ा हो गया दिल बड़ा सख्त हो गया अल्लाह दे पाक पैगंबर जी इस दिल नू नरम करन दा कोई नुस्खा इरशाद फरमा दियो ते कायनात दे इमाम अलैहिस्सलाम फरमांदे ने कोई यतीम वेख के ओदे सिर ते प्यार दा हाथ रखिया कर आ फरमांदे ने कोई यतीम वेख के ओदे सिर ते प्यार दा हाथ रखिया कर मुहब्बत दा हाथ रखिया कर सरयाली वालिओ दो एदे फायदे ने जरा नबी पाक अलैहिस्सलाम दा फरमाने गिरामी अपने पल्ले बन के लै जा आ फरमांदे ने किसे यतीम दे सिर ते प्यार दा हाथ रखिया कर दो फायदे होंगे नंबर एक तेरा दिल नरम पै जाएगा और नंबर दो तेरे हाथ थले जिन्ने ओदे सिर दे वाल आउणगे अल्लाह ओनियां तैनू नेकियां अता फरमा देंगे
جن نے او دے سر دے وال تیرے تھلے تیرے ہاتھ دے نیچے آؤں گے اللہ ذوالجلال والاکرام اونیاں تینوں نیکیاں عطا فرما دیں گے۔ پتہ لگا پیارے پیغمبر علیہ السلام آپ نے یتیماں دی عظمت دا اعلان فرمایا۔ پیارے پیغمبر علیہ السلام نے یتیماں نال محبت دا اعلان فرمایا، یتیماں نال آقا نے پیار کرن دا آرڈر فرمایا۔ اللہ اللہ میرے بھائی میرے برادر، نبی پاک علیہ السلام آپ دا فرمان اپنے پلے بن کے لے جاؤ۔ حضور علیہ السلام دا ہر پیغام اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جایا کرو۔ آؤ ذرا پیارے پیغمبر علیہ السلام نے ول دسیا نا طریقہ سمجھایا، اور سونیو نبی پاک نالوں ود کے اعلیٰ طریقہ کدا ہو سکتا ہے، آپ نالوں ود کے بہترین طریقہ کدا ہو سکتا ہے کہ میری سرکار ہر خطبے دے اندر اپنی زبان تو فرمایا کر دے اما بعدو۔ آئینہ دیا لائٹاں میرے حال کیتیاں جے میں تے بولن دیا تو انہوں پتا ہے اتھے ہی ہاں ادھر نو کرو بھی انیرے چ اٹھ نہ جان۔ ساریاں لائٹاں میرے حال کیتیاں جے میں تے اتھے ہی ہاں بولن جڑیا ہاں تے ادھر کرو جڑے پتہ لگے بھی اتھے ہی بیٹھے نے ہنیرے دا فائدہ اٹھا کے باہر تو نہیں چلے گئے۔ نبی پاک علیہ السلام ہر خطبے دے اندر اپنی زبان نبوتوں فرمایا کر دے اما بعدو فإن خیر الحدیث کتاب اللہ اما بعدو فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ حضور علیہ السلام ہر اپنے خطبے دے اندر یہ الفاظ پڑھ دے، یہ الفاظ استعمال فرمایا کر دے لوگوں ان خیر الحدیث کتاب اللہ، سب نالوں بہترین کتاب میرے اللہ دی کتاب ہے۔ ان خیر الحدیث کتاب اللہ۔ اگر جنریٹر چل رہے تے لوڈ کٹ کر دیو تاکہ بار بار لوڈ کٹ کر دو تاکہ بار بار جنریٹر ہاں جی پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی اس انداز نہ لوگاں نو دسیا بات سمجھائیے۔ لوگوں حق دا رستہ حدیث والا رستہ نبی پاک علیہ السلام والا رستہ اور حق دی بات کتاب اللہ ذوالجلال والاکرام دا قرآن تو میں دس رہا ہوں۔ اس پاک پیغمبر علیہ السلام نے امت دی تربیت فرمائی ہے، آپ نے امت نو سبق دیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے زندگی گزارن دا ول دسیا ہے۔ لوگوں یتیماں نال شفقت محبت نال پیش آیا کرو، اور میں تے کہا کرنا وا سونے بعض دفعہ ایسا بھی تے ہویا کردا ہے نا اللہ یتیماں دی وجہ تو یتیماں نال محبت کرن دی وجہ تو یتیماں نال پیار کرن دی وجہ تو رب العالمین انسان نو عزتاں عظمتاں نال مالا مال فرما دیندے۔ ایک واقعہ میں پڑھے ہے، ایک آدمی آندہ منو خواب مسلسل خواب آ رہی، توجہ میرے پر رکھو، انتظامیہ دے احباب انتظام کر رہے نے آ جا رہے نے، باقی احباب اپنی جگہ تے
توجہ فرماؤ، تشریف رکھو۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرامین دی برکت، آپ نے فرمایا یتیماں نال اچھا سلوک کرنا، یتیماں نال محبت کرنی ہے، یتیماں نال پیار کرنا ہے۔ اور یارو جان دے ہو نا، اس یتیم بیچارے نو کدی امی دا آسرا چاہیدا، کدی ابو دا آسرا چاہیدا، جڑے اللہ دی رحمت نال جنہاں دے سر تے ماپیاں دا شفقت والا سایہ او تے اپنی محبت بھری زندگی گزار دینے۔ اور ایک صاحب دل نے بڑا پیارا یہ دا ترجمہ کیتا ہے، ماواں والے نہر خوشی تھی، اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے نے انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا، تے سونیا جنہ دے والدین زندہ نے اللہ انہاں دی خدمت تے انہاں دی قدر کرن دی توفیق عطا فرما۔ ماواں والے نہر خوشی تھی، وانگ بغیچے پل دے، یتیماں تائیں آس اللہ دی، جویں درخت جنگل دے، ماواں والے ماواں دے ول، اے ماواں والے ماواں دے ول، سو فریاد لے جاون، رو کر مویا ماواں والے آپ ہی چپ کر جاون، انے کانے گوجے تائیں، اے انے کانے گوجے تائیں، گود اٹھاوے مائی، تے ماواں باجو صورت سونی کسے نہ سینے لائی، ماواں والے ماواں دے ول، ویکھ لینا اللہ نے رشتہ ہی انج دا بنایا ہے۔ میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام لوگو عظمت اپنی جگہ، شان مقام تے مرتبہ تے منصب اپنی جگہ، لیکن جنہیں آپ غم محسوس کیتے ہون، جڑا آپ آزمائشاں جو گزریا ہوئے، جڑا بندہ جڑی پریشانی جو گزریا ہوئے، جڑا بندہ جڑے امتحان جو گزریا ہوئے، انہوں زیادہ انہاں دوستاں دا پتہ لگدا ہے، انہاں دکھاں دا زیادہ اندازہ ہوندا ہے، انہاں مصیبتاں تے پریشانیاں دا زیادہ اندازہ ہوندا ہے۔ اور ویسے بھی سیانے آندے نے نا، تھاں اوہی گرم ہوندی ہے جتھے اگ بلدی ہے، بھلا ہور کسے نو کسے دا غم تے دکھ کیویں پتہ چل سکدا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام یتیمی دا احساس کیوں ہے؟ میرے نبی اجے دنیا تے تشریف نہیں سن لے آئے، اللہ دیاں مرضیاں آپ دے والد محترم دنیا تو رخصت فرما چکے نے، اپنے باپ دا سایہ تک ویکھنا میرے مصطفیٰ علیہ السلام نو موقع نصیب نہیں ہویا۔ اجے 6 سال دی عمر میرے مصطفیٰ دے اما جان بھی دنیا تو رخصت فرما گئی نے، یعنی آپ خود یتیمی دے صدمے برداشت فرمائے نے، یتیمی دیاں پریشانیاں تو میرے نبی واقف نے۔ ایک ہوئی تے وجائے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ موتا دی جنگ واسطے تشریف لے گئے نے، میرے پاک پیغمبر نے ڈیوٹیاں لگا دیتیاں نے، ذمہ داریاں لگائیاں نے۔ آپ فرماندے نے صحابیوں فلانا بندہ اسلام دا جھنڈا لہرائے گا، دشمن نہ مقابلہ کرے گا، اگر اے شہید ہو جائے دوسرا پکڑ لے گا، اے بھی شہید ہو جائے تیسرا بندہ اسلام دا جھنڈا پکڑ لے گا، پھر وہ دی قیادت اندر اے اسلام دی جنگ لڑی جائے گی۔ اور اینا
ساتھیاں دے وچوں حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے، اور انہاں دے وچوں حضرت زید رضی اللہ تعالی عنہ، حضرت جعفر رضی اللہ تعالی عنہ، تین نبی پاک دے پیارے تے نبی پاک علیہ السلام دے صحابی نے میرے آقا نے فرمایا واری واری اسلام دا پرچم پکڑن گے، ایک شہید ہو جائے تے دوجا شہید ہو جائے تے تیجا، لڑدیاں میرے پاک پیغمبر دے تینوں صحابی جام شہادت نوش فرما رہے نے۔ حضرت جعفر نے انج اسلام دا جھنڈا پکڑیا ہویا، دشمن نہ لڑدے نے پیا، ایک ظالم نے وار کیتا، آپ دا سجا بازو کٹ جاندا ہے، جلدی نال اپنے کھبے ہاتھ وچ اسلام دا جھنڈا بلند کر دیندے نے، اسلام دا جھنڈا اپنے کھبے ہاتھ نال لہرا دیتا، ایک دشمن نے ادھروں وار کیتا ہے، آپ دا کھبا بازو بھی کٹ جاندا ہے۔ یار اسی تے بڑا سوکھا اسلام سمجھے آئے، اسی سمجھنا سانو قدر نہیں ایمان دی، سانو تے ایوے مسلمانہ دے کار پیدا ہوئے ہیں، باپ مسلمان، دادا مسلمان، پر دادا مسلمان، کئی نسل در نسل اسی مسلمان، اسلام دی قدر پوچھنی ہے، جا جا کے تپ دیاں ریتاں تے لیٹے بلال کولوں پوچھ لا، اسلام دی قدر پوچھنی ہے، میرے پاک پیغمبر دی صحابیہ حضرت سمیہ کولوں پوچھ لا، جن نے اپنے جسم دے ٹکڑے کروانا گوارا کر لیا، نبی دا دامن چھڑنا گوارا کیتا، ایمان اسلام دی قدر پوچھنی ہے، جا جا کے حضرت بی بی سمیہ کولوں، حضرت بی بی زنیرہ کولوں جا کے پوچھ لیا، اپنیاں اکھاں دی قربانی دینا گوارا کر لیا، لیکن حق چھڑنا گوارا، حق چھڑنا گوارا نہ کیتا، کیسے کیسے اسلام دی خاطر، ایمان دی خاطر، اللہ دی قرآن، اللہ دی توحید دی خاطر، اللہ دے قرآن دی خاطر کنا کنا امتحانہ چو گزرنا۔ یار 2 منٹ واسطے لائٹ بند کرو، جنریٹر بکرا چلاؤ تے پھر چلنا ہے کام، تیل دیوے نہیں یا جنریٹر چلاؤ پنٹ مارا کرو سوال کا سارا دعا فرماؤ اگلے پھیرے تک سپیکر ٹھیک ہو جائے، آمین تے کہہ دو، تہاڈا بھی کوئی پروگرام نہیں، بھی رولا شولا رہنا چاہیے، رونق میلہ لگا رہتا ہے۔ غور فرمانا ذرا، میں دس رہا سا میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے یہ لشکر روانہ فرمایا موتا دی جنگ دی طرف، اور نبی علیہ السلام نے ڈیوٹی لگائی، ایک صحابی پھر دوجا پھر تیجا، حضرت جعفر رضی اللہ تعالی عنہ لڑدیاں نا ایک دشمن دا وار آیا، سجا بازو کٹ گیا، جھنڈا جلدی نال آپ نے کھبے ہاتھ وچ پھڑ لیا، اسلام دا جھنڈا نیواں ہون دیتا۔ دعا فرماؤ اللہ اس جھنڈے نو قیامت تک بلند رکھے۔ آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی، آپ دے اس غلام تے آپ دے پروانے نے جھنڈا جلدی نال اپنے کھبے ہاتھ دے اندر پکڑ لے آئے، دشمن نال لڑدیاں دشمن نال جنگ کر دیا ایک ظالم نے وار کیتا، آپ دا کھبا بازو بھی کٹ گیا، لیکن اسلام دی
پیار اسلام دی محبت انی زیادہ نبی پاک علیہ السلام دی غلامی دا ذوق اتنا آپ نے جلدی نال اسلام دا جھنڈا اینا ٹونڈ مونڈ بازواں نال سینے نال لگا لے آئے اور بالآخر لڑدیاں آپ جام شہادت نوش فرما جاندے نے انا للہ و انا الیہ راجعون۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ مسجد دے اندر تشریف فرمانے کائنات دے امام علیہ السلام نو اطلاعاں دتیاں گئیاں آپ نو خبراں پہنچائیاں گئیاں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ مسجد دے وچوں نکلے تے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ آپ دے گھر دی طرف روانہ ہو جاندے نے۔ آپ حضرت جعفر دے گھر تشریف لے گا اور جناب جعفر دا جا کے آپ نے دروازہ کھٹکھٹایا۔ حضرت جعفر دی زوجہ محترمہ حضرت زینب نے دروازہ کھولیا۔ حضرت اسماء بنت امیس جناب جعفر رضی اللہ تعالی عنہ آپ دی زوجہ محترمہ حضرت اسماء بنت امیس نے دروازہ کھولیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ گھر دے اندر تشریف لے جاندے نے۔ پیارے پیغمبر علیہ السلام نو حضرت اسماء نے بٹھایا۔ آپ فرماندے نے اسماء کی کر رہی ہیں؟ اللہ دے پاک پیغمبر جی میں اپنے بچیاں واسطے کھانا تیار کر رہی ہوں، انہاں دے کھانے دا انتظام و انصرام کر رہی ہوں۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسماء میرے جعفر دے بچے کتے نے؟ جی اللہ دے پاک پیغمبر میں لے کے آؤنیاں نکے نکے بچیاں نو کھیل دیا۔ پیارے پیغمبر علیہ السلام دے سامنے لے آندا گیا۔ پیارے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام انہاں بچیاں نالے پیار کر دینے پہ نالے انہاں نو بوسے دے رہنے نال میرے آقا دیاں اکھاں وچوں زارو کے دار اتھرو جاری ہو جاندے نے۔ آپ دیاں اکھاں چوں آنسو بہ رہنے۔ پیارے پیغمبر علیہ السلام نو روندیاں حضرت اسماء نے ویکھیا پریشان ہو جاندیاں نے عرض کر دیا نے سونےو خیریت ہے نا؟ نالے بچیاں نال پیار کری جا رہے ہو نالے انہاں نو بوسے دئی جا رہے ہو آقا نالے ساروں کے تار اکھاں چوں آنسو بہا رہے ہو محبوب خیریت ہے نا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آپ فرماندے نے اسماء آج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے۔ اسماء آج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے۔ یار یتیماں نال محبتاں رکھیا کر، یتیماں نال پیار کریا کر۔ میرے آقا فرماندے نے اسماء جعفر دنیا تو رخصت فرما گئے نے۔ یار بیوی ہے نا غم دی شدت سارے نو ہوندی ہے، غم دا اندازہ بھینا بھراواں نو بھی ہوندا، غم ماپیاں واسطے بھی ہوندا، غم اولاداں واسطے بھی ہوندا ہے، لیکن جس عورت دے سر تو خاوند دا سایہ اٹھ جائے میں کہا کرنا وا جس میری بہن دے سر تو خاوند دا سایہ اٹھ جائے او دی دنیا اندھیر ہو جاندی ہے، جس خاتون دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او دے واسطے ساری دنیا ویران ہو جاندی ہے، اس بیچاری دی زندگی اجیرن بن جاندی ہے۔ آپ اپنے آپ نو سنبھالے کہ اپنے معصوم بچیاں دیاں پرورشاں کرے، اپنا پیٹ پالے کہ اپنے بچیاں دا پیٹ پالے، اس بیچاری دیاں ذمہ داریاں ود جاندیاں نے، ڈیوٹیاں ود جاندیاں نے۔ حضرت اسماء دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ آپ فرماندے نے اسماء نہ پریشان ہو، جعفر دے دوویں
بازو کٹ گئے نے اللہ نے مینوں وکھایا جنت وچ دوناں بازواں دی جگہ تے اللہ نے انہوں دو پر عطا فرما دیتے نے اللہ نے جعفر نو دو پر عطا فرما دیتے نے پر سونےو جان والیاں دے غم جان والیاں دیاں جدائیاں دے صدمے تے ہوئے ہی کر دینے نا جس خاتون دے سر تو خامن دا سایہ اٹھ جائے میں قربان جاواں میرے آقا علیہ السلام نے اس واسطے آرڈر فرمایا اپنے اردا گرد محلے اندر اپنے گاؤں اندر اپنے چار چفیرے ذرا نظر ماریا کرو اردا گردا ماحول ویکھیا کرو ماڑیاں غریباں دا خیال رکھیا کرو اور بعض اوقات واقعتاً کسے بیوہ دی زبان تو نکلے کسے یتیم دی زبان تو نکلیاں دعاواں نال اللہ تیرا بیڑا پار فرما دیں گے ایک واقعہ میں پڑھے ہے ایک آدمی آندہ جمینوں خواب آئی ایک دفعہ دو دفعہ تین دفعہ مسلسل خواب آ رہی اور خواب کی ہے بڑی عجیب خواب ہے اندر خواب اندر مینوں دسیا گیا فلاں بندہ فلاں دا نام ہے اس بندے نو عمرہ کروا دے اندر ایک دفعہ بھی خواب آیا دوسری دفعہ بھی آیا تیسری دفعہ بھی حتیٰ کہ اندر خواب اندر مینوں او دا ٹیلی فون نمبر تک دسیا گیا ایس نمبر تے رابطہ کر اس بندے نو عمرہ کروا دے آندے میں حیران ہی رہ گیا میں کیویں اس بندے نہ رابطہ کرا علماء کولوں اپنے خواب دی تعبیر پوچھ دے پیا علماء نے دسیا اگر تیرے کول اتنی طاقت ہے گنجائش ہے حالات ہے اور وہ نمبر تیرے ذہن اندر ہے وے تے اس بندے نہ رابطہ کر کے عمرہ کروا دے آندہ اللہ دیاں مرضیاں میرے ذہن اندر جیڑا او نمبر گھوم رہا سے جو خواب دے اندر مینوں دسیا گیا میں اس نمبر تے رابطہ کیتا نمبر ملایا اگوں ایک بندے نے ٹیلی فون اٹینڈ کیتا ٹیلی فون اٹھا لیا میں انہوں اپنا مدعا دسیا بھائی جان میں توانوں عمرہ کروانا چاہنا تے او ہس کے آندا اوے میں عمرہ کر کے کی کرنا ہے کسی نیک آدمی نو کسی نمازی بندے نو عمرہ کرا اساں عمرہ کر کے کی کرنا ہے آندا میں کھیڑے پہ گیا میں اصرار کردا رہا او انکار کردا رہا بالآخر میرا اصرار او دے انکار تے غالب ہویا تے او کہن لگا اچھا بھئی ہن تو بہتا کھیڑا کرنا ہے تے میں چلو تیرے کہن تے عمرہ کر لینا وا لیکن میری ایک شرط ہے شرط کی ہے کہ میں پلیوں ایک ٹکا نہیں ہو خرچ کرنا میں پلیوں ایک تیلا نہیں ہو خرچ کرنا اور تو انہوں پتا نا کئی لوگ ایسے ہوندے نے وہ آندے نے چمڑی جائے دمڑی نہ جائے انہیں ہے میں پلیوں نہیں ہو ایک ٹکا بھی خرچ کرنا جب عمرہ کروانا چاہنا ہے تو چلو میں کر لینا ہوں وہ کہنے لگا جدو میں خود تینوں آفر دے رہا ہوں میں آپ تینوں عمرہ کروانا چاہنا ہوں لو جناب معاملات طے ہو گیا نے عمرہ کرنے واسطے چلے گیا نے واہ میرے مالک سونیاں مرضیاں تے تواڈیاں چل دیاں نے عمرہ کرنے واسطے چلے گئے عمرہ کر کے فارغ ہو جاندے نے تے جدوں واپسی دا ارادہ کیتا نا پروگرام واپسی دا بنا لے آئے آندا سی طواف وداع کر کے نکلن لگے نا تے مینوں کہن لگا یار گل سن لے زندگی دیاں ساواں دا پتہ کوئی نہیں دوبارہ آنا نصیب ہونا ہے کہ نہیں انج کرنا ذرا ٹھہر جا مینوں 2 رکعتاں ادا کر لین دے میں بڑا خوش ہویا یا اللہ میں انہوں عمرہ کروایا تیری توفیق نال تو مینوں مال عطا فرمایا میں تیرے اس بندے نوں عمرہ کروا دیتا ہے اللہ ایدی قسمت ایدے دل وچ تو نماز دا پیار پیدا کر دیتا نماز دی محبت پیدا فرما دیتی ہے میں بڑا راضی بڑا خوش یا اللہ تیرا شکر ہے میرے عمرہ کران دی وجہ تو اے بندہ نماز
نمازی بن گیا. آندا او نماز پڑھن لگ پیا. میں ادا انتظار کرن لگ پیا. انتظار انتظار اور انتظار. کافی انتظار دے بعد میں سوچیا میں ادا پتہ تے جا کے کراں. آ کیوں نہیں رہا؟ آندا میں جا کے ویکھیا او سجدے چ پیا تے سجدے چ اودی جان نکل گئی. سجدے چ پیا تے سجدے اندر ہی اودی روح پرواز کر گئی ہے. میں حیران ہی رہ گیا. یا اللہ کیڑا عمل دا تینوں پسند آ گیا ہے, کیڑی ادائے دی تینوں پسند آ گئی ہے. میں او دی بیوی نہ رابطہ کیتا, انہوں حالاتوں آگاہ کیتا. تیرے شوہر نو اللہ نے ایڈی عظیم موت عطا فرما دیتی ہے. اور یار مرتے سارے ہی جانا ہے. کوئی ایکسیڈنٹ نہ فوت ہو جاندا ہے, کوئی ڈوب کے مر جاندا ہے, کوئی جل کے تے سڑ کے مر جاندا ہے. مرنا تے ہے ہی ہے یارو. کیسی عظیم موت ہے جیڑی کعبۃ اللہ دے ویڑے چ سجدہ کردیاں آ جائے. کیسی خوش نصیبی والی موت ہے کہ کعبۃ اللہ دے سین اندر سجدہ کردیاں موت آ جائے. اور سریالی والے ہو کوئی شک نہیں ہے دے اندر ہے تے سجدہ ہے تے سریالی دی مسجد دا بھی سجدہ ہے تے لاہور دی مسجد دا بھی سجدہ ہے تے پنڈی اسلام آباد دی مسجد دا بھی سجدہ ہے تے کاموں کی گجراں والے دی مسجد دا بھی سجدہ. پر یار اس سجدے دے کے آ کہنے جیڑا سجدہ بیت اللہ دے ویڑے وچ کیتا جائے گا. اس سجدے دے کیا کہنے جیڑا سجدہ کعبۃ اللہ دے سین اندر کیتا گیا. اور میرا سجدہ ہی نہیں سجدے پہ ہے تے پھر روح پرواز کر گئی ہے. میں او دی بیوی کو نو پوچھیا اللہ والی ہے تیرے خامند اندر خوبی کی سے کیڑا عمل سے جدی وجہ تو تیرا شوہر اللہ نے اتنا عظیم مرتبہ عطا فرما دیتا. کہنے لگی میرے بھائی جان میں زیادہ تے نہیں جان دے, عام ایک سادہ جا مسلمان سے, عام ایک سادہ جا ایماندار بندہ سے, اور تے عمل میرے ذہن اندر نہیں تے مینوں پتا نہیں. ہاں ایک عمل ایسا جڑا میرے سامنے میں ہو سکتا ہے اللہ انہوں او دی وجہ تو اتنی عظیم موت عطا فرما دیتی ہوئے. کہنے لگی ہے میرے نال دا ہمسائے والا گھر جیڑا ہے کچھ عرصہ پہلے اس گھر دا سربراہ فوت ہو گیا ہے. نکے نکے یتیم بچے نے گھر دے اندر او دی بیوہ خاتون رہندی ہے. جدوں تو اے فوت ہویا اودن تو لے کے میرے خامن دی عادت سے بازاروں شاپنگ کرن واسطے جاندا, جو اپنے بچیاں واسطے خریدا وہ ہوئی نہ یتیماں واسطے خرید کے لے آوندا, جو ساڈے واسطے اے شاپنگ کردا وہ ہوئی نہ بچیاں واسطے شاپنگ کر کے لے آندا. اور آ کے نا اپنے گھر نہیں سی داخل ہوندا, پہلا انہاں یتیماں دا دروازہ کھٹکھٹاندا, یتیماں دیاں چیزاں انہاں دے حوالے کر کے پھر اپنے گھر دے اندر آوندا. نکے نکے یتیم تے معصوم بچے جدو اپنی ضرورت دیاں چیزاں اٹھا کے خوشی خوشی گھر دے اندر داخل ہوندے, ماں جدو اپنے بچیاں نو ویندے جان دے انہاں اولاداں والے اولاداں سکھی ہون تے ماپے سکھی ہوندے نے, اولاداں دکھی ہون تے ماپیاں دا جیونا مشکل ہو جاندا. دعا کریا کر کسے دی اولاد دکھی نہ ہو جائے. جنہ ماپیاں دیاں اولاداں دکھی ہوندیاں نے انہاں ماپیاں دی زندگی اجیرن بن جاندی ہے. جنہ دیاں اولاداں دکھی ہوندیاں نے انہاں ماپیاں دے کمر دوری ہو جاندی ہے. جنہ ماپیاں دیاں اولاداں دکھی ہوندیاں نے دعا کریا کر اولاداں دا دکھ نہ کسے رب دشمن نو بھی دکھائے. ماں نے ویکھیا میرے معصوم بچے انہاں دے چہریاں تے خوشی دے آثار نظر آ رہے نے, بچے خوش ہوندے نے تے ماں دے چہرے تے بھی خوشی دے آثار ہوندے نے. آندی ہے میں
کئی دفعہ اس بیوہ خاتون نو ویکھے آئے، میں کئی دفعہ انہاں معصوم بچیاں نو ویکھے آئے، جدوں خوشی دا اظہار کر دے اے بیوہ خاتون انج ویڑے وچ کھڑے ہو کے آسمان ول نگاہاں اٹھا کے آندی، وے میرے یتیماں تے ترس کھان والیا، میرے یتیماں نال محبت کرن والیا، میرے یتیماں نال پیار کرن والیا، میرے یتیماں دے سر تے محبت دا ہاتھ رکھن والیا، اللہ تیری آخرت نو بہتر فرما دے۔ آندی ہے مینوں انج لگدا اس بیوہ دیاں دعاواں نے میرے خامن دی آخرت نو بہتر بنا دیتا ہے، انہاں یتیماں دیاں خوشیاں نے میرے خامن دی آخرت والی زندگی نو واقعی بہترین بنا دیتا ہے۔ یعنی معاشرے دے اندر غریب، ماڑے، کمزور، یہ سارے اپنی اپنی جگہ توجہ دے حقدار نے، ضرورت مند نے، لیکن یتیم معصوم بچے کہ جنہاں دے سر تو باپ دا سایہ اٹھ گیا، جنہاں دے سر تو ماں دا سایہ اٹھ گیا، جدو ضرورت سی انہاں بچیاں نو امی دی، جدو ضرورت سی انہاں نو ابو دی، او ضرورت دے ویلے ماپے دنیا تو رخصت فرما گیا، اور یتیم تے پالی جاندے نے، چنگا نہیں تے مندہ، مندہ نہیں تے چنگا، کھا کے ہنڈا کے بالآخر یتیم تے پل جاندے نے، جوانیاں مان لیندے نے، لیکن جان والے دوبارہ کبھی دنیا تے نہیں آئے، انہاں نو خوشیاں اولاداں دیاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں، بیٹیاں بیٹیاں دیاں محبتاں تے خوشیاں ویکھنیاں نصیب نہیں ہوندیاں۔ اس واسطے دوستو سانو چاہیے بحثیت ایک مسلمان ساڈا حق ہے، ساری ذمہ داری ہے کہ یتیماں نال اپنے ارد گرد ماحول اندر، محلے اندر دیکھیے، ایسا نہ ہوئے کہ اسی خوشیاں منا رہے ہوئیے، اچھے تو اچھا اپنی اولاد نو کھلا رہے ہوئیے، پہنا رہے ہوئیے، اور ساڈے ہمسائے اندر کوئی یتیم رات بھوکا ستا ہوئے، یا ساڈے ارد گرد ماحول اندر کوئی ایسے یتیم یا ایسی بیوہ خاتون کہ جدے بچیاں کو سردی تو بچن واسطے تن تے کپڑے بھی موجود نہ ہون، آئیے اپنے معاشرے دی اصلاح کریے، اور خصوصاً اپنے ارد گرد ماحول دا جائزہ لے کے غریباں دا، ماڑیاں دا، یتیماں دا بھرپور خیال کریے، توجہ کریے، انشاءاللہ انہاں دیاں دعاواں نال اللہ دیاں رحمتاں دا سہارا نصیب ہوندا ہے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بہترین گھر او ہوے جس گھر دے اندر کسی یتیم دی خدمت کیتی جاندی، بہترین گھر، نبی پاک علیہ السلام نے فرمایا بہترین گھر او ہوے کہ جس گھر دے اندر کسی یتیم نال محبت کیتی جاندی ہے، پیار کیتا جاندا ہے، کسی یتیم دے سر تے دست شفقت رکھیا جاندا ہے۔ اس واسطے آئیے اپنی زندگی اندر جتھے نماز دا خیال کرنے ہاں، روزے دا خیال کرنے ہاں، حج عمرے دا خیال کرنے ہاں، صدقات و خیرات دا خیال کرنے ہاں، اوتے ساڈی تہاڈی ذمہ داری ہے کہ اسی اپنے ارد گرد ماڑیاں، غریباں، مسکیناں اور یتیماں دا خیال رکھیے، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان اللہ عزتاں عظمتاں نال مالا مال فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔